دیا وطن تے منگن دعا موزہ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موزہ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موزہ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موزہ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا سادات رلی کل ملکات دساں ستویں امام دالے جن پتر ستائی خراسان دے وچ اتے پیو بغداد وچالے جدی دی موئی کم شہر دے وچ جندا کوئی نہیں وارث نالے خاک قید گئی پردیسی کو جڈا گزریا 14واں سال منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم 26 رجب شام میرے آقا سرکار امام موسیٰ کاظم علیہ السلام دی دھیاں کلیم امام عبد ستویں تاجدار دی دھیاں مادر اللہ نماز مغربین ادا کیتی ہے ماد پیرا قتلا کہ نما ناراض نہ تھی ستر گل مسئلہ پوچھنا ہے رضا دی موت یوانی میریاں دیاں پوچھو کیا کڑ چاہی آؤ شہزادیاں دیاں نی اماں جن ناراض نہ تھی تڈس سڑا بابا کتھی میری پاک سین دیانی تھوڑا بابا بوداد دا کہہ دیئے شہزادیاں دیا دی اماں ساڑے بابے نو کتنی دیر ہوئی ہے کتنا عرصہ ہویا ہے بغداد وچ قید ہویا میری سین دیا رنگی 14 سال شہزادیاں دیا دی اماں ساڑے بابے نو 14 سال جو زندان وچ قید ہویا ساڑے بابے دی کسے ملاقات ہی کی تھی یا کوئی نہ میری پاک سین رضا دی موت مستہ دیوار میں لگائے بی بی رو کیا دیئے کئی گین لیکن ولیا کوئی نہیں شہزادیاں دی آواز نی اماں سن اجازت دے اساں بابے دی ملاقات وج کریے میری سین دی آواز دیئے بڑی مجبوری ہے تسا امام دیاں دھیاں ہو امام دیاں بھیڑاں ہو مجبوری ہے نہیں اجازت دے سکتی ہاں اتنی اجازت دینیا تسا بابے نو خط لکھو جڑا خط لکھن دا نام ہے امام اجازت دے سی منو کوئی اعتراض نہیں خط لکھن دا نام ہے دردالے او ساریاں بیبیاں ایک مسئلے تے آن اکٹھی آئیاں کہ بی بی دی آواز نہیں ہے بابے نو خط میں لکھنا ہے کوئی بی بی آدھی ہے بابے نو خط میں لکھنا ہے سب تو آخر دیو بی بی آئیے جڑی رضا دی بھیڑ تے قوم دی وارث سین آئی آ کہ دیے میرے بابے نو کوئی خط لکھے بابے نو خط میں لکھنا ہے سین کاغذ قلم دار کھن کے آئیے بی بی آدھی دیاں والے پردیس دے وچ کہ نہیں راندے دیر زیادہ جے کوئی مجبوری بن گئی لکھے پند بغداد دراد بی بی آجے تڑکے
کرے توں کہ ساڈے دل دا خاص ارادہ اساں نہیں چاہندیاں رلے جنگلاں وچ سن چھوٹا ویر رضا وطن تمنگل دعا موسیٰ کاظم وطن تیرا یا وطن تمنگل دعا موسیٰ کاظم وطن تیرا شخص لال ولایت دا موسیٰ کاظم وطن تیرا شخص لال ولایت دا موسیٰ کاظم وطن تیرا بی بی آدھی تو کیڑے جرم چقید ہے بابا تیری کیوں سنگین سزا ہے اکثر سنیا ہے زندان دے وچ وہ نہیں لبدی بہن دی جا تڑیاں دیاں ملگاد جدیں سکو خط وچ دے اطلاع بغداد دے رس دے انگنا آکھیں دا کوئی نہیں پتر برا منگل دعا موسیٰ کاظم وطن تیرا دنیا رام نراج کو چین انگڑی روندی کر کر میں دنیا رام نراج کو چین انگڑی روندی کر کر میں ہر ویلے روندا ویر رضا موسیٰ کاظم وطن تیرا ہر ویلے روندا ویر رضا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگل دعا موسیٰ کاظم پنجی رجب کو فجر بغداد دے شہر وچالے ہویا ہی ایک اعلان جو قبر دے وچ ہو گئے کھل زہرا دے کوئی قیدی مر گیا قید دے وچ کوئی قیدی مر گیا قید دے وچ جنگی قید ہے 14 سال تے جے کوئی وارث ہے تاں جلدی آوے اوندا ماں کے میت سنبھال کاظم وطن تیرا کڑیاں والے ایک قیدی دا چاٹر پہ مزدور جنازہ کڑیاں والے ایک قیدی دا چادر پہ مزدور جنازہ رکھیا پل بغداد تے جا موسیٰ کاظم وطن تیرا رکھیا پل بغداد تے جا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگل دعا موسیٰ کاظم وطن تیرا قبلہ میرا کا سرکار امام موسیٰ کاظم علیہ السلام ظہر ملیے میرا کا روح کا فتن سری جو پرواز کر دیا ہے مزدوران میت چایا ہے پھول کرات تے آپ مزدور جنازہ رکھ گئے ایک شخص جڑا کفن منچائی کھلوتا ہے ہر سے بعد دی پئیے نگاہ پھول بغداد تے نگاہ ہماری سچا ٹھیک میا تے جان تے قیدیاں والا کمبل ہے
ایک بیوی ہے سیال باس متھے ناؤ دی بٹی بتی ہوئی ہے کسے ویلے کہے پاسے رہی ہے کہ ویلے کہے پاسے رہی ہے واجہ میں قریب گیا تے جا کے آکھے بی بی تو کون ہے بی بی آواز دے کے دیے میڈا بچڑا ہے تے میں زہرا ہوں جڑا زہرا دا نام آیا ہے جلدی دنال میت دے قریب آیا ہے میت دے چہرے تو قیدیاں والا کمبل ہٹایا نگاہ پئی اپنے امام رو دیکھ کے دیوار نال ٹکر ماری کیا ہے پلتے میت دوارت کہنا کوئی نہیں رون والا دینا پلتے میت دوارت کہنا کوئی نہیں رون والا دینا کلی رو دیا مالا موسیٰ کاظم وطن تیرا کلی رو دیا مالا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن آوالا دیے جیسی بیوار سمرنا ہے مولا انج بوداد وچالے تے میں کو نوکر سمجھ کے آنکھیں ہایا درد رسیدہ گال ہمارا دیا میں اپنی دیا گنیا ہوا تڑی میت تے اپنے نالے تے جڑیاں رون ہا تڑی لاش تے کوئی کھول کے سر دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا ہے عباس کو بہور مانے مولا تیرا تنگ زندانے ہے عباس کو بہور مانے مولا تیرا تنگ زندانے کرتے کیو نماز ادا موسیٰ کاظم وطن تیرا کرتے کیو نماز ادا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا کل دنیا تو ایک مسئلے دا تھی پرواز جواب منگ دے 8 پہر مسلسل کوئی قیدی زندان چ نہیں کھڑ سکدا وچ قید خانے جٹوی کھالند دے جنگ 14 سال رکو وچ گزرے دسو قیدی کیڑے اے عباس کو بہور مانے مولا تیرا تنگ زندانے اے عباس کو بہور مانے مولا تیرا تنگ زندانے کرتے کیو نماز ادا موسیٰ کاظم وطن تیرا کرتے کیو نماز ادا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا
جگ تو عجاب نصیبے گیا کر خاتون دے پترا کو بغداد دا شہر غریب ایک میا ڈیوٹی زندان وچوں تے جندے دفن دا حال عجیب اتھوں پل بغداد قریب یا قبرستان قریب وطن سے منگڑ دوا موسیٰ کا جب وطن تیا کڑیا والے ایک قیدی چادر پہ مزدور جنازہ کڑیا والے ایک قیدی چادر پہ مزدور جنازہ گیا پل بغداد سے جا موسیٰ کا جب وطن تیا گیا پل بغداد سے جا